ایک نظم محرم دے حوالے دے نال جن کا عنوان ہے حضرت حسین۔ حضور حضرت حسین جیوے حیا دا منبع وفا دا پیکر، جدی پیشانی تے لیکھ جگدا کرم تے رحمت دا ہے سمندر۔ حسین حسن ازل دی صورت، حسین ذبح عظیم آپ، حسین کعبہ، حسین کاشی، حسین بھگون، حسین ایشور۔ حسین خواجہ ہے عرشیاں دا، حسین راجہ ہے فرشیاں دا، حسین ہادی ہے راہبراں دا، دوہیں جہانیں دا ہے مقدر۔ حسین دیدے، حسین ڈسے، حسین سکے، حسین عشقے، ابد دی راہ دا سجاد سفری، نشان منزل تے ہادی رہبر۔ او موسمیں دا وقار زینت، او روشنی رنگ ہوا تے خوشبو، او آسمان دے سر دا سورج، او بھوئیں دے متھے دا چند زیور۔ کتھائیں صورت عباس غازی، کتھائیں صورت ہے گھوٹ قاسم، تے این صحیفے حسین زینب، غلیف سانگے ڈتھی ہے چادر۔ حسین صبر و رضا دا مالک، حسین درد و علم دا خالق، حسین عظمت دی سلطنت دا غریب حاکم شریف پرور۔ تے این صحیفے دی ہر سطر تے کوئی سین سورہ دے وین دس دن، تے این صحیفے دی ہر سطر تے کوئی سین سورہ دے وین درجن، کتھائیں سکینہ دے نسکیاں دس دن، کتھائیں کوہندے ہوئے اکبر صغر۔ کئی تیر کھا کھا تے برچھاں جھل جھل، ہتھیں دے بالیں دے لاشے چاچا، نہ تھک کے بیٹھا نہ ترٹ کے رونا، رضا دی نگری دا او سکندر۔ میں عاشق اکھیں دے نال لٹھے، میں اپنے چیتے دے وچ سنبھالے، میں کو تک کربل دے ٹبیاں ہوتے، حسین دس دے صفا پیغمبر۔ میں عاشق اکھیں دے نال لٹھے، میں اپنے چیتے دے وچ سنبھالے، میں کو تک کربل دے ٹبیاں ہوتے، حسین دس دے صفا پیغمبر۔ حضور حضرت حسین جیوے حیا دا منبع وفا دا پیکر، جدی پیشانی تے لیکھ جگدا کرم تے رحمت دا ہے سمندر۔